إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين اللہ نے فرمایا آجڑا کعبہ آئے اے اول گر اے کعبہ آئے میرے نبی نے کعبے دی شان بیان کر دیا فرمایا مکہ بکہ تو نکلے آئے بکہ دا مانی چوس لینا آئے جیدو بھی کوئی کعبے تے نظر مار دائے کعبہ دی زندگی دے پچھلے سارے گناہ چوس لینا آئے میرے آقا نے فرمایا او بندہ انجو ہو جاندہ ہے جی میں اس بندے نے کہتے زندگی بچ گناہ کی تائی کوئی نہیں او بندہ میں ہو جاندہ جی میں انہیں کہتے گناہ کی تائی کوئی نہیں جی تو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ ٹورے کعبے دے کولوں گزرن لگے نہیں کعبے والے ویکھے ہی کوئی نہیں آپ نے کعبے والے نظر بھی نہیں مری اللہ کے صحابہ دا خیال ہے کہ عثمان غنی طواف کرنگے کعبے والے ویکھن گئی لیکن عثمان کہندے نے کعبے آئے میں تیرے والے نہیں ویکھنا میں تیرے والے نہیں ویکھنا اللہ کے کافران بھی آکھے آئے اے عثمان تو تے آیا ہے چل جاندیاں طواف کری جا عثمان کہندے نے کیڑے کعبے دا طواف کران میں تے اس کعبے نو نہیں جاندا اگر میں نو اس کعبے دا پتہ چلے آئے تے محمد وجہ تو پتہ چلے آئے اللہ بول کے آخر دینا کعبیہ نہیں عشق دے وچ عشق دی وادی دے وچ ڈوب کے جملہ دوان تے عثمان غنی کہندے انگے کعبیہ جے میں تیرا ایک طواف کران تے محمد عربی ہون تے میں دو انہوں دے طواف کریا کران اے کعبیہ میں تینوں جاننا مت محمد دی وجہ تو جاننا اے کعبیہ تیری عظمت بادوں میں لیکن میں اے دس مزہ تے اودوں آوے گا تیرا طواف کرندہ جدو تیرا وی کعبے بیچ ہوئے گا میں انہی دیر تک طواف نہیں کرنا جدو اس گل وال حضرت سخی سلطان باہو رحمت اللہ لے گئے نا تے بڑا مٹھا رنگ پیش کیتا جے سبحان اللہ فرماؤ تو میں سلطان باہو دے کلو ترجمہ کروا کے دیواں ایڈی بھی گرمی نہیں کہ تسی بڑا ٹلا تے بڑا کوٹ کوٹ کے بود رہے ہو کچھ نہیں ہوندہ وزیروں ستے خیرہ نے اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے مرشد مکہ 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 مرشد مکہ طالب حاجی پھر کعبہ عشق بنایا سینواری طواف کیتے حج دل ملنے تے آیا وچ حضور صدا ہر ویلے اسی کریے حج سوایا جم جم جیوے میرا مرشد باہو جم جم جیوے جگ جگ جیوے
مرشد باہو تے پھر جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو جڑا لولو وچ سمایا ہوں جنہوں سمجھ آئی ہون بولو سبحان اللہ ایک خانہ تے حج ضروری کریے تقوی رکھ محبوباں والا چل دوارا ملیے میاں محمد بخش رحمت اللہ علیہ کلم اٹھائی تا فرماندے نے مرشد دے دروازے اتے محکم جو کان لائے یا رسول اللہ اسی ہون بدلہ لائیں بغیر واپس نہیں جانا اسی عثمان دا بدلہ لینا ہی لینا کچھ بھی ہو جائے میرے نبی نے فرمایا اچھا سارے صحابہ اکٹھے میرے نبی نے انج کر کے کھبا ہاتھ اگے کیتا تے فرمایا صحابہ میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرو تے بیعت دے کے دسو کہ کیڑا کیڑا میرے نال عثمان دے خون دا بدلہ لوے گا کیڑا کیڑا میرے نال عثمان دے خون دا بدلہ لوے گا سارے صحابہ اکٹھے ہوئے تے نبی کریم دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر رہے اللہ نو ادا بیعت کرنی ایڈی چنگی لگی اللہ نے ان قرآن دی آیت بنا دیتا جے میں پڑھا قرآن جے سبحان اللہ دی ٹھال لاوے دے جنہیں عشق دی واجی دے وچ میں تو لے گیا مانا تے انج دی منو سبحان اللہ نہیں دے دے کوشش کرو سارے مل کے بلند آواز نہ کہ وہ سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اللہ نے فرمایا اللہ انہاں مومنہ تے راضی جنہ پہ تیری زبان درخت تھلے کی تھی اللہ نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اللہ نے فرمایا فعلم ما فی قلوبہم اللہ نے فرمایا اللہ انہاں دے دلوں دے حال جان گیا ہے فانزل السکینۃ علیہم فاثارہم فتحا قریب او جڑی ہے نا جوتی اتاری ہے اس جوتی دے دسنے وچ نور دی لاٹ نکلی ہے تے نور اس قدر زیادہ ہے ویکھن والیاں نو انج لگا جی میں بجلی چمک رہی ہے گرامی قدر حضرات توجہ رکھے آجے جدی جوتی دے دسنے وچ انہا نور ہے اس عثمان دے چہرے وچ کنا نور ہوئے جس عثمان دی جوتی دے دسنے وچ انہا نور ہے او دے چہرے وچ کنا کو نور ہوئے گا اور کنے کو حیاء والے نے اور کنے کو نور والے نے گرامی قدر حضرات توجہ رکھے آجے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میدان بدر وال جا رہے صحابہ دنال جنگ کرن واسے میرے نبی نے فرمایا تسا نہیں جانا عرض کی تھی جی سونے ہو کیوں میرے نبی نے فرمایا تواڈے نکاح دے اندر میری بیٹی ہے اس بیٹی دی طبیعت نہیں ٹھیک تے انج کرو نا تسا جنگ دے اندر نہیں جانا میری بیٹی دا پیچھے خیال رکھو
تو جدو خیال رکھو گے تو جڑا ثواب بدر دے میدان دے اندر جنگ لڑ کے بدر والے صحابہ نو ملے گا، محمد دی تھی دا خیال رکھن دے نال تو انہا بدر والا ثواب رب دے دوے گا۔ او دے اختیار تو صدقے جاما، او دے اختیار تو صدقے جاما، بندہ کیتے جاوے تو پھر حاضری لگ دی ہے، تو پھر ہی حاضری والا انعام ملدا ہے، او گئے بھی نہیں، واہ کملی والیا تیرے مختاریاں تو صدقے جاما، او گئے بھی نہیں، گھر بیٹھیاں بدر والا ثواب عطا کر چھڑے آئی، او دا دل کرے تے گیاں دا بھی غیر حاضری کر دوے، اس سونے دا دل کرے تے گھر بیٹھیاں دے بھی حاضری لگوا دے۔ میرے کملی والے آقا نے جدو خبر ملی نا تے حضور واپس سارے جنگ ختم ہو گئی، حضور واپس آئے نا تے آقا خبر ملی سونیا تواڈی بیٹی وصال کر گئی ہمیں۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اپنی زوجہ تے تواڈی بیٹی دی قبر بنا رہے ہیں، تو عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ قبر بنا دیاں رو رہے۔ گرامی قدر حضرات نبی پاک نو خبر ملی سرکار بھی رو رہے۔ نوجوان نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر جبریل آ گئے، آکے ارد کی دی کملی والے رب نے پیغام بھیجے آئے، عثمان دی پہلی زوجہ رقیہ وصال کر گئی آنے، انج کرو اپنی دوسری شہزادی ام کلثوم دی شادی عثمان دے نال کر دیو۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی دوسری شہزادی ام کلثوم دی شادی حضرت عثمان غنی دے نال کر دیتی ہے۔ وقت گزرتا جا رہا جا رہا، حضرت رقیہ دا بھی وصال ہو گیا، حضرت ام کلثوم دا بھی وصال ہو گیا، حضرت عثمان غنی جنت البقیع دی اندر بیٹھ رو رہی۔ کس صحابی نے آکے عرض کی دی کملی والے عثمان جنت البقیع دی اندر بیٹھ رو رہے، میرے نبی نے عثمان غنی نو بلایا ہے تو فرمایا عثمان کیوں پیا رونا ہے؟ عرض کی دی کملی والیا رونا تا تسا میرے نال دو باری رشتہ جوڑے آئے لیکن دو باری رشتہ ٹوٹ گیا ہے۔ میرے کملی والے آقا نے حضرت عثمان سینے نال لایا، فرمایا عثمان رونا جے کدے میں محمد دیاں 40 بیٹیاں یونیاں ایک روایت دے اندر 100 بیٹیاں یونیاں، میرے نبی نے فرمایا عثمان میں ایک ایک کر کے تیرے نکاح دے اندر دے دنیا عثمان ایڈے حیاء والا میرے نبی نے فرمایا جے کدے میری 40 بیٹیاں بھی ہونیاں نا ایک ایک کر کے میں تیرے نکاح دے اندر دے دینیاں سن۔ انہیں نو سچی دسو دی حیاء کھڑی کو حالہ ہوئے گی، او حیاء دا کڑا کو پیکر ہوئے گا، او حیاء دا کس مندل دے فائد ہوں گے۔ گرامی قدر حضرات آج کسی دے کول ایمان آ جاوے نا تو او دے نال حیاء ہونا ضروری ہے۔ اور میرے نبی نے فرمایا حیاء تے ایمان دونوں ایک چیزاں نے جتھے ہونگے اکٹھے ضرور ہونگے، جدے کول ایمان ہوئے گا او دے کول حیاء ضرور ہوئے گا، تو جدے کول حیاء ہوئے گا او دے کول ایمان بھی آ جاوے گا۔ گرامی قدر حضرات آج کسی نو رب حسن دوے نا تے او دا حسن انہوں فتنے دے اندر مبتلا کر دیندہ ہے، گناہ کروا دیندہ ہے۔ لوگ حسن دا غلط فائدہ اٹھان دینے لیکن اس عثمان دے حسن تو حیاء تو صدقے جاما، او حسن دے ہے بے لیکن ایڈا حیاء والا عثمان محمد دا حیاء کردہ ہے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم اس عثمان دا حیاء کر دینے، اس عثمان دا حیاء کر دینے۔ آسان کر کے سادہ جا کر کے جملہ بولا جتھے حسن بھی ہوئے ایمان بھی ہوئے تے حیاء بھی ہوئے، جسے کول حسن ہوئے تے انہوں فتنہ چلے جاندہ ہے، تے جتھے ایمان ہوئے حیاء ہوئے تے او دا نام پھر عثمان ہوندہ ہے، او دا نام عثمان غنی ہوندہ ہے۔ گرامی قدر حضرات اسی سبحان اللہ بولو تو انہیں کو مٹھی جی حیاء دی گل سنا دے ماں او دا کنہ کو میرے کملی والے آقا حیاء کر دینا۔ اما عائشہ فرما دیا ایک دن نہ حضور لیٹے تے نہ بیٹھے والی انداز تے نہ لیٹے والی انداز، کہہ لو کہ ادھے لیٹے نے تے ادھے بیٹھے نے، نہ ہی صحیح لیٹے نے تے نہ ہی سرکار صحیح بیٹھے نے۔ اما عائشہ ویکھ دیا نے کہ دروازے تے دستک ہوئی تے فرمایا کون؟ آن والے نے عرض کی تھی سونیا ابو بکر صدیق آیا، میرے نبی نے فرمایا اندر آ جاؤ۔
ابو بکر صدیق اندر آئے، جو مسئلہ پوچھنا گل پوچھنی گل پوچھ کے چلے گئے۔ وقت گزرے دروازے تے دستوں کوئی پوچھیا کون؟ عمر فاروق آیا، آجو اندر آئی، مسئلہ پوچھیا گل کیتی چلے گئے۔ مولا علی اسی طرح آئے، گل کیتی چلے گئے۔ دروازے تے دستوں کوئی، میرے نبی نے پوچھیا کون؟ عرض کیتی سونے تہاڈا غلام عثمان آیا ہے۔ کتاب دے اندر لکھے میرے نبی پاک جدو اس انداز دے اندر نہ بیٹھے تے نہ لیٹے نے تے سرکار دا تہمت مبارک، سرکار دی پنڈلی مبارک تو اتر گیا ہے، پنڈلی ننگی ہے سرکار دی۔ سرکار صحابہ آ رہے ہیں، ابو بکر آ رہے، عمر آ رہے، سرکار نہیں سدھے ہوئے، نہیں اٹھ کے بیٹھے، نہیں پنڈلی تو کپڑا کیتا۔ تو میرے نبی نے فرمایا عثمان ٹھہر جا ذرا، میں سدھا ہو کے بیٹھ جاواں، میں ذرا سیدھا ہو کے بیٹھ جاواں۔ عثمان نے کہا نہیں، اندر آئے۔ سرکار نے جدو فرمایا، سرکار انہاں تو آؤں تو پہلا سیدھے ہو کے بیٹھ گئے، گل پوچھی مسئلہ پوچھیا چلے گئے۔ اما شاہ دے کولوں نہ رہا گیا، عرض کی تھی کملی والا میرے کو سوال دا جواب دے دو۔ اما شاہ نے عرض کی تھی کملی والے میرے بابا ابو بکر صدیق آئے نہیں، کملی والے تسی اٹھ کے سیدھے ہو کے نہیں بیٹھے، او جی میں تسی بیٹھے سیوں میں بیٹھے رہے ہو، میں لیٹے رہے ہو، اپنی پنڈلی تے کپڑا بھی نہیں کیتا، سونے مسئلہ پوچھ کے چلے گئے۔ عمر فاروق دیواری بھی انج کیتا ہے، لیکن جدو عثمان غنی دیواری آ گئی، کملی والے تسی سیدھے ہو کے بیٹھ گئے، اپنی پنڈلی تے کپڑا بھی کر دیتا ہے۔ میرے کملی والے آقا نے فرمایا یا شاہ میں اس عثمان دا حیا کیوں نہ کرا جدا حیا فرشتے بھی کر دینے خدا بھی کر دا۔ میرے آقا نے فرمایا آشا دا حیا کیوں نہ کرا جدا حیا فرشتے کر دینے۔ تو میرے آقا نے فرمایا جدا حیا فرشتے کرن تو پھر محمد بھی دا حیا کر دا ہے، محمد بھی حیا کردا ہے۔ اور سنا ماں مٹھی جی گل ہے، تسی سبحان اللہ کار جا کے بولے آجے، میں تسلی تے ہو جاوے گے چلو ایتھے نہیں تے کار جا کے تے بولے نے نا، موتیاں دے اچھا بولو سبحان اللہ۔ مولا علی کرم اللہ وجہ الکریم نبی کریم دی بارگاہ دے اندر بیٹھے تے عرض کی تھی سونے جدو کل قیامت دا دن ہوئے گا تے سب تو پہلا کدا حساب ہوئے گا، سب تو پہلا کدا حساب ہوئے گا؟ میرے نبی پاک نے فرمایا اے علی جدو کل قیامت دا دن ہوئے گا، محشر دا میدان سجیا ہوئے گا، اللہ فرمان گے محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی نے فرمایا میں جاواں گا رب دے نال گل کراں گا، معاملات ہو جان گے، اللہ فرمان گے سنے تسی جنت وچ جاؤ۔ آواز آئے گی ابو بکر صدیق، ابو بکر آئے گا، حساب کتاب ہون گے جنت جان گے، عمر فاروق آن گے، آواز آئے گی حساب کتاب ہوئے گا جنت جان گے۔ تے چوتھی آواز آئے گی علی، تے مولا علی بول کے عرض کیتی سونے ایتھے عثمان دا نمبر نہیں، ایتھے تے عثمان دی واری نہیں۔ میرے نبی پاک نے فرمایا واری تے عثمان دی ہے۔ مولا علی نے عرض کیتی کملی والے ایتھے تے واری عثمان غنی دی ہے، کملی والے انہاں دا نام کیوں نہیں لیا جائے گا؟ میرے آقا نے فرمایا علی میرا عثمان بڑیاں حیاواں والا ہے، میرے عثمان نو بڑی حیا ہوندی ہے، میں رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ میرا عثمان بڑیاں حیاواں والا ہے، یا اللہ اینو تیرے کولوں بڑی حیا ہوندی ہے، یا اللہ اینو بڑا ڈر لگدا ہے، تے یا اللہ میرے عثمان دا حساب نہ لئی۔ میرے نبی پاک نے فرمایا علی رب اس عثمان دا بغیر حساب ہی جنت وچ بھیج دے گا۔ اللہ تعالیٰ بغیر حساب دے عثمان نو جنت وچ بھیج جاوے گا۔ اج لوگ عثمان غنی نو گلاں کردے نے، اس عثمان دا حیا کرن فرشتے، اس عثمان دا حیا کرے کملی والا، اس عثمان دا حیا کرے عرش والا۔ او کیڈا بے حیا ہے جڑا عثمان دا ہی حیا نہیں کردا، او کیڈا بے حیا ہے جڑا عثمان دا ہی حیا نہیں کردا۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے، میرے کملی والے آقا مدینہ طیبہ دے اندر تشریف لے کے آئے نا، تے حضور نے دیکھا کہ ایتھے پانی دی بڑی قلت ہے، ایک یہودی دا کنواں ہے او مول پانی بیچدا ہے، صحابہ جانتے نے پیسے لیندا پیسے دو کہ تے پھر پانی دواں گا۔ میرے نبی پاک دے کول خود گئے تے جا کے آکھیا اے یہودیا گل اے بے کہ اے دنیا تے کنواں تو سانو دے دے، جنت وچ کنواں اسی تینوں دے دیواں گے۔
انہیں آکھا جی نہیں میں میرے بچیاں دا رزق لگ گیا میں نہیں دینا. میرے نبی پاک گھر آئے تو عثمان غنی نو خبر ملی سرکار نے جنت دا سودا کرن دی اعلان کر چھڑے آئے. ٹورے ٹورے نبی کریم دی بارگاہ چاہے تے عرض کیتی سونیا او جڑا سودا او دا یہودی نال کر کے آئے ہو تے جے او میں خریدے ماں تے سودا میرے نال بھی اونجدا ہی ہے. میرے نبی پاک نے فرمایا ہاں کنواں خرید کے آزاد کر دے مسلمانوں واسطے میں گارنٹی دینا جنت وچ تینوں کنواں دواں گا. عثمان غنی ٹورے ٹورے او دے کول گئے جا کے انہوں آکھیا کنواں مینوں دے دے کہندا میں نہیں دینا. عثمان غنی کہندے نے چل انج کر ادھا تیرا تے ادھا میرا. انہیں کہا جی ٹھیک 2 روایتاں مل دیں ایک دے اندر 35 دینار ایک دے اندر 35,000 دینار اور ایک دے اندر 12,000 دینار. لیکن واللہ عالم مختلف روایتاں مل دیاں 35,000 دینار دیتے ادھا کنواں لے لیا. ایک دن او دی یہودی دی واری ایک دن عثمان دی واری بول کے آکھدا ایک دن تو پانی لینا ایک دن اساں لینا. جدو یہودی دی واری آندی ہے مول پانی بیچدا. جدو عثمان دی واری آئی عثمان غنی اعلان کراندے نے مدینے والے ہو کوئی پیسہ نہیں کوئی مدد نہیں جیدہ دل کردہ جنہ دل کردہ پانی پر کے لئی جاوے وہ پانی پر کے لئی جاوے. لوگ پانی لئی جاندے. ان پتہ ہے صبح یہودی دی واری ہے تو لوگ ایک دن دی بجائے 2 دنوں دا پانی کٹھا کر لیندے نے. اگلا دن ہوندا ہے او دے کولوں جاندا ہی کوئی نہیں. ایک دن 2 دن 3 دن جدو انہیں ویکھیا نا ہن میرے کول آوندا ہی کوئی نہیں. آپ ٹریا ٹریا عثمان دے کول گیا تے جا کے آکھدا عثمان یار جڑا ادھا رہ گیا او بھی تو لے لے اور جڑا ادھا رہ گیا او بھی تو لے لے میرے کول آوندا ہی کوئی نہیں. عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کنواں خریدیا. نوجوان عثمان غنی نبی کریم دی بارگاہ دے اندر آ گئے عرض کی کمری والے کنواں میں سارا ہی خرید لے آئے. کملی والے تیرے جوڑیاں تے میں کنواں وار کے مسلمان واسطے آزاد کر دیتا ہے. جدہ دل کرتا جنہ مردی پانی پی لوے. میرے نبی نے فرمایا تینوں جنت وچ رب کنواں دے گا. عثمان بڑیاں سخاوتاں والے سن بہت وڈے سخی نے. جدوں نبی کریم مدینہ طیبہ دے اندر آئے نہیں مسجد نبوی دی زمین خریدنی ہے. میرے نبی دے اگے آ گئی عثمان نے عرض کی دی کملی والے آئی مینوں اجازت دو زمین میں خرید کے دینا. عثمان غنی نے پیسے دیتے نہیں مسجد نبوی دی زمین خرید لئی. اج مسجد نبوی دے اندر ایک نماز پڑھی ہے 50,000 نمازاں دا ثواب ہے. اونوں کنا کو ثواب ہے جن خرید کے دیتی. ایک نماز پڑھی ہے تو 50,000 نمازاں دا ثواب ہے. تو جن خرید کے دیتی انہوں کنہ کو ثواب ہے. غزوہ تبوک دا ویلا میرے نبی پاک نے فرمایا صحابہ عرض کی تھی جی سونے لیاؤ مال وہی جنگ واسطے ضرورت ہے. سارے صحابہ مال لکھے آئے. میرے نبی پاک ممبر تے بیٹھ کے فرمایا ہور بھئی کوئی حصہ پانا چاہتا ہے پا لوے. عثمان غنی کھڑے ہو گئے عرض کی تھی سونے 100 اونٹ بما سامان میرے والوں. اج ایک اونٹ خریدنا پہ جاوے تو لگ پتا جاندہ ہے تو 100 اونٹ تے بما سامان او جو جنگ دی چیزاں چاہی دیاں او ساریاں. میرے نبی پاک نے فرمایا ٹھیک ہے بے جو دوجی واری پھر اعلان کیتا ہے بھئی کوئی اور حصہ پان والا حجے بھی سامان تھوڑا ہے. دوجی واری پھر سامان کھڑے ہو گرد کی تھی سونے ہوں 200 اونٹ بما سامان. میرے نبی نے فرمایا ٹھیک ہے بے جو تیجی باری کھڑے ہوئے عرض کی تھی سونیا 300 اونٹ 400 500 600 700 سونیا 1000 اونٹ بما سامان سامان والو لکھ لو. عثمان غنی 1000 اونٹ بما سامان دیتا. تو کار ٹورے ٹورے گئے نا تے اشرفیاں دینار دی تھیلی ٹورے ٹورے لے آئے تے حضور دی بارگاہ دی اندر دیتی. تے نبی پاک نے پڑھی تے کتاب دے اندر لکھا میرے نبی کدے سجے ہاتھ تو کھبے تے کدے کھبے تو سجے انج ہاتھاں تے او اشرفیاں تے دینار پارے تے میرے نبی پاک نالے مسکرا رہے تے نالے ممبر تو تھلے آ رہے تے فرمایا عثمان تیرے تے اج اللہ تے او دا رسول انہا راضی ہے. اج تو بعد تینوں کسے چیز دے اندر نقصان بھی نہیں ہوئے گا. جے کدے تیرے کو غلطی نہ گناہ بھی ہو جائے رب گناہ نہیں لکھے گا ثواب لکھ دوے گا. رب ثواب لکھ دوے گا. کیوں نبی پاک نے انج فرمایا. تو سب پرانے لوگاں نے ویکھا پرانے وقتاں دے اندر لال ٹائن ہوندی سی او دے اندر او اگربتی دے چلاندے ہوندے سن تے او دے ارد گرد شیشہ ہوندا سی تے شیشے دا اے مطلب ہوندا سی کہ ہوا نہ اندر جاوے تے نہ اندروں باہر آوے. انج ہی حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرما دینے کہ اللہ نے اے عثمان غنی سرکار نے دل دے ارد گرد نا انج دا حسار کر دیتا ہے
ہن گناہ عثمان دے ایمان دے قریب آ ہی نہیں سکدا، قریب آ ہی نہیں سکدا۔ حضرت ہود علیہ السلام جنہ دی قوم دے اتے ہوا دا عذاب آیا، انہاں دے قوم جڑا مسلمان ہو گئے کلمہ پڑھ لیا، انہاں نو ایک دائرہ لگایا، او دے اندر کھڑا کر دیتا تو فرمایا ہوا دا عذاب اے دے اندر نہیں آئے گا، اندر والی چیز باہر نہیں جائے گی۔ لو جی این اسی طرح ہویا، ہوا انی تیز ہوا، او بندے چک چک کے ہوا مار دی پتھراں دے نال، او اٹھا کے پہاڑ دے نال وج کے کچل جاندے نے بندے۔ لیکن جڑے ہود علیہ السلام دے مندن والے نے او دائرے دے اندر کھڑے نے، باہر انہاں دا بچدا کچھ نہیں، انہاں دا اندر کھلو کے پسینہ ہی نہیں خشک ہو رہا، ان دا پسینہ ہی نہیں خشک ہو رہا۔ ایک اللہ دے ولی نے انہوں دے بارے کتاب دے اندر لکھیا کہ جدو جمعہ دا دن ہونا نا تو جمعہ پڑھن جانا تو بکریاں چران جاندے سن باہر، تے آپ نے کی کرنا بکریاں کدارے دے اندر بٹھا کھلار کے نہ تے ایک لائن لگا دینی، تے آکھنا اے دے اندر والی بکری باہر نہیں جائے گی تے بیڑیا اندر نہیں آئے گا۔ لو جی این اسی طرح ہی ہونا، جمعہ پڑھ کے آنا ایک بکری بھی بچوں غائب نسی ہوندی۔ اے حسار ہوندا ہے جدو کوئی مرشد جس گالی سرکار دی آ جاوے وہ حسار دائرہ لگا دے تے پھر اندر والی چیز باہر نہیں جاندی تے باہر والی کدے اندر نہیں آ سکدی۔ انجی عثمان دا ایمان ہے، گناہ دو دے قریب آ ہی نہیں سکدا، او دے قریب آ ہی نہیں سکدا۔ گرامی قدر حضرات، عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، بس وقت ختم ہو گیا ہے، بس آخر تے جلدی نال میں سادہ جا کر کے گل سمجھا کے تے میں اجازت چاہما۔ شہادت دا وقت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں بلوائیاں نے پانی بھی بند کر چھڑیا، 40 دن آپ نو آپ دے گھر دے اندر قید کر کے رکھیا، کھان پین بند، پانی بند، مسجد نبوی دے اندر نماز پڑھنی تک بھی آپ دے بند کر چھڑی۔ انہاں بلوائیاں ظلم کیتا۔ ایک یہودی انہیں مسلمانہ والا بیس بٹا کے انہیں انتشار پھیلایا، لڑائی بنا دیتی۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تو یہ بھی ڈاڈا ویلا آ گیا۔ عثمان غنی نو اندر کمرے وچ قید کر دیتا ہے۔ او عثمان جن کومے خرید کے لوکاں نو دیتے نہیں، او عثمان جن مسجد نبوی دی زمین دیتی ہے۔ اج انج دا ویلا آ گیا، عثمان غنی مسجد وچ نماز پڑھن تے پابندی لگ گئی ہے، اس عثمان تے پانی پین تے پابندی لگ گئی ہے۔ 40 دن پانی بند رہا ہے، عثمان غنی وقت گزردا رہا ہے۔ مولا علی جڑا پانی دا مشکیزہ بیج دے نہیں، او پلوئیے پانی توڑ پورا نہیں پہنچن دے۔ مولا علی امام حسن تے حسین نو آپ دے دروازے تے کھڑا کر دیتا ہے۔ حضرت امام حسن تے حسین بھی کھڑے نہیں، لیکن انہاں پلوئیاں پیچھوں گھر دی دیوار تو جا کے عثمان غنی دے اندر جا کے پھر تے وار کرن لگے نہیں۔ آپ دی زوجہ نے کے ہاتھ کیتا ہے، سریہ تلوار ہاتھ تے بجی ہے، ہاتھ تے ٹکڑے ہو گئے۔ اینا عثمان غنی تے وار کیتا ہے، عثمان غنی قرآن دی تلاوت پہ کر دے نہیں۔ آپ دے خون دا قطرہ قرآن دی ایک آیت گری آئے، جڑی آیت بن دیئے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، اس آیت خون دا قطرہ گری آئے۔ گرامی قدر خدراج دو کھال قیامت دینے ہوئے گا، کسے شہید گواہی کوئی نشان دوے گا، کسے شہید گواہی کوئی مکان دوے گا، کسے شہید گواہی احد پہاڑ دوے گا، کسے شہید گواہی بدر دا میدان دوے گا۔ عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دوے گا۔ کسی دی گواہی کوئی پتھر پہاڑ کوئی انسان دوے گا، عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دوے گا، کیونکہ اس قرآن دی آیت ایک آپ دے خون دا قطرہ گریا۔ میری ساری تقریر دا نچوڑ انہوں ہن پلے بن کے لے کے جایا جے۔ میرا پیغام، میرا میسج اتنی لمبی تقریر سنان دا انہاں دی سیرت چو کی ملدا ہے؟ انہاں دی سیرت چو جڑیاں دو صحابیاں دیاں چیزاں نے نا، انہاں دے وچوں پہلی چیز اے وے، عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ساری زندگی شرم تے حیا دے اندر گزار دیتی۔ اج اے ماحول اپنے اندر، اپنی اولاد، اپنے گھر والیاں نو اس چیز دے بارے تلقین کرو کہ اسی انہاں دا منن والے ہاں جنہاں خود شرم و حیا کر کے بکھائی۔
جدو اندر حیا آ جاوے گی ایمان ہور پختہ ہو جاوے گا. اور عثمان ایڈا سخی جدو دین تے خرچ کرن دی واری آئی تے سوچیا نہیں. آج ساڑھے بندے 10-20 روپے ٹوپی چ پانے ہونا تے 10 پانے ہون تے 20 باری سوچتے نے. لیکن انہاں دی سخاوتاں تو صدقے جاواں, انہاں دی سخاوتاں تو قربان جاواں. اور جنہ 10-20-50 نہیں ہزاراں دے صحاب نہ انہاں وقتاں چ محمد دے نام تو بار کے لوکاں نو دے دیتے نے. اج سان بھی چاہیدا ہے اج سوچ جدو اسی اللہ دی راہ دے اندر مال خرچ کرنے ہیں نا تے سانو خیال آندا کہ تے مال گھٹ نہ ہو جاوے. فرمایا نہیں, جدو خرچ کریں گا گھٹ نہیں ہوئے گا, رب 10 دنیا تے 70 آخرت کر کے عطا فرمائے گا. آخر تے میاں محمد بخش دا شعر پڑھ کے جا تے چواں میاں صاف فرماندے نے مالاں والے. آخری شعر کہہ دو سبحان اللہ, اور اچھا کہہ دے وہ سبحان اللہ. جنہیں حجے تک ہاتھ نہیں چکیا او بھی قسم توڑ کے او بھی کہہ دے سبحان اللہ. میاں صاحب فرماندے نے مالاں والے اے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے. ایتھے آتے دو بھی جہانی او سخی کنگال نہیں ہوندے. ایتھے آتے دو بھی جہانی سخی کنگال